پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی وزیر اعظم دنیا وچ کسی بھی عزت اور احترام دے مستحق نہیں ہیں، کیونکہ وہ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے خلاف اپنے جرائم دے واسطے ایک جنگی مجرم دے طور دے اتے جانیا جاندا ہے۔ مودی بھارتی ریاست گجرات اور مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دا قتل عام کرنے والا ایک ظالم شخص ہے۔ بھارت وچ مودی دے برسر اقتدار آنے تھی بعد تھے مقبوضہ جموں کشمیر وچ مظالم نئی بلندیاں تک پہنچ گئے ہیں۔ انسانیت کے خلاف اپنے جرائم دے واسطے بھارتی وزیر اعظم دنیا اس ظالمہ دی فہرست وچ پہلے نمبر دے اتے ہونا چاہیے۔ مودی فسطائی RSS دے تربیت یافتہ جنونی ہیں۔ مودی کو تاریخ وچ ظالم دے طور دے اتے یاد رکھیا جلسی۔ بھارتی وزیر اعظم دا ہندوتوا نظریہ عالمی امن دے واسطے بہت بڑا خطرہ بن چکیا ہے۔ RSS دا پروردہ مودی مقبوضہ جموں کشمیر وچ ہندو بالادستی اور ہندو طرز زندگی مسلط کرنا چاہتا ہے۔ بھارت وچ مودی دے اقتدار وچ آنے کے بعد جنوبی ایشیا سمیت پوری دنیا وچ عدم استحکام وچ بڑی حد تک واضح ہویا ہے۔ عالمی برادری کو مودی دی فسطائیت کے خلاف اٹھ کھڑا ہونا چاہیے۔ بھارتی وزیر اعظم سن انسانیت کے خلاف بڑے پیمانے دے اتے جرائم دا ارتکاب کیتا ہے، جس دے واسطے انہاں کو کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔ مودی دے خلاف جنگی جرائم دا مقدمہ عالمی عدالت وچ چلایا جانا چاہیے۔ بھارتی دہشت گرد فوج مقبوضہ جموں کشمیر وچ ظلم و ستم وچ حد تے بڑھ رہی ہے۔ کل جماعتی حریت کانفرنس بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیری عوام کو خوف اور دہشت دا نشانہ بنانے دے واسطے پورے مقبوضہ خطے وچ جاری بڑے پیمانے تے گرفتاریاں دی سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ حریت رہنماواں سن واضح طور دے اتے آخیا ہے کہ مودی دی فسطائی بھارتی حکومت کشمیری نظربنداں دی غیر قانونی نظربندی کو اور زیادہ لمبا کرنے دے واسطے کالے قوانین دا استعمال جاری رکھے ہوئے ہیں، تاکہ انہاں کو تحریک آزادی کشمیر سے دور رکھیا جلے اور انتقامی کاروائیاں دا نشانہ بنایا جا سکے۔ انہاں سن آخیا ہے کہ بھارت ان اوچھے اتکڑن دے ذریعے کشمیری عوام دی جدوجہد آزادی کو کسی بھی صورت وچ کمزور نہیں کر سکتا۔ انہاں سن عالمی برادری تے اپیل کیتی ہے کہ وہ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف اس دے جرائم دے اتے جوابدہ ٹھہرا کے کشمیری عوام دی خواہشات کے مطابق تنازع کشمیر کو حل کرنے دے اتے مجبور کرے۔